گنہگار نسل دی رب سائیاں، گنہگار نسل دی رب سائیاں، ہوسی توبہ کدن قبول اے۔ گنہگار نسل دی رب سائیاں، ہوسی توبہ کدن قبول اے۔ اعمال نقارہ چائی وطنا، پئی ویندی عمر فضول اے۔ تے ہاں طالب تیری رحمت دا، کر میتھے خاص نزول اے۔ نبھے عمر بقایا تیری بندگی وچ، رہوے راضی پاک رسول اے۔ تے اہل بیت دے حوالے نال شعر استاد جی کہ کر ثابت قتل حسین دے وچ، کیویں جرم یزید دا کوئی نہیں۔ کر ثابت قتل حسین دے وچ، کیویں جرم یزید دا کوئی نہیں۔ افسوس اے حق تے باطل دی تیں کیوں پہچان وی ہوئی نہیں۔ تے کیویں جرات آئی شمر دی قتل کرن دا، اسے گل دی ونڈ کیتی ہوئی نہیں۔ لب پاک تے منظر سوٹی دا، او اج تائیں نظر آیا ہی نہیں۔ تے استاد جی، ہک نواں شعر سبق دے طور تے تہاڈی خدمت چ رکھدا پیاں کہ تیرے اردو ویکھو نا تے چڑھ کے پڑھو، ایک صاحب۔ اچھا۔ کہ تیرے دین کدائیں وی لاہ نہ سکدا، تیری کُکھ دا میں قرضائی ہاں۔ تیرے دین کدائیں وی لاہ نہ سکدا، تیری کُکھ دا میں قرضائی آں، توں اپنے سکھ دیاں سب گھڑیاں میرے رود ویراگ تے لائیاں۔ تے میتھوں نافرمانیاں ہوندیاں وتیاں، توں کنڈ دے مگر وگائیاں، تیرے پیراں ہیٹھ میں نسن کولوں آئے پلکاں وچ نہیں آئیاں۔ شعر سارے دوستاں دی نذر بھئی اساں، ڈاکٹر صاحب، کہ اساں جس دے نال وی سنگ اڈیا، دتی غرضاں نوں ترجیح نہیں۔ اساں جس دے نال وی سنگ اڈیا، دتی غرضاں نوں ترجیح نہیں۔ ازمائش دے روپ وچ سجناں نوں دتی جان کے اج تائیں پیہ نہیں۔ تے اے سچ اے قول داناواں دا، ہوئی اج تائیں پوری وی نہیں۔ بس خود غرضاں واسطے باہیں دا حلقہ کیتا، اج تائیں نثر وسیع نہیں۔ کہ شعر ہے جی کہ میں تہانوں ایک ثقافت دا مسئلہ دے وچ بھائی دیاں بھائی۔ استاد جی کہ او نثر گھڑولیاں سگن تے گانے نہ او کہیں جانجی رہے ہن۔ او نثر گھڑولیاں سگن تے گانے نہ او کہیں جانجی رہے ہن۔ بیڑا گھوڑی کھارے لاگ تے مہندیاں سارے منظر اودھر تھئے ہن۔ شرنا دے سر تے ڈھولک واجے اجے کناں وچ گونجدے پئے ہن۔ اکھیں لو موئیاں انہاں ویلیاں نوں کدے وقت پرانے گئے۔ کہ او مک گئے کھڑک مدھانیاں دے، کدے وگ گئیاں پتہ نہیں جٹیاں۔ او مک گئے کھڑک مدھانیاں دے، کدے وگ گئیاں پتہ نہیں جٹیاں۔ ددھاں نال ددھل کے بھج بھج گئے، انج ویلے چیسیاں وٹیاں۔ رت نال رنڈیپے گل پئے گئے، نویں دور تے جدن توں سٹیاں۔ اج پگاں دے نثر حیا مک گئے، اساں ایہو کجھ کھٹیاں کھٹیاں۔ شعر ہے جی کہ جدوں رہ نہیں سانگے مڑ خواب دے وچ نت کیوں پریشان کرینا۔ جدوں رہ نہیں سانگے مڑ خواب دے وچ نت کیوں پریشان کرینا۔ میری باہیں تے سون دے ناٹک کر کے میرے گھلے ہوئے زخم چھلینا۔ تے میرے دل مجبور نوں اللہ دیا بندیا بہوں ڈھگ تکلیفاں دینا، دھمی اٹھاں تاں اکھیں توں سہی ہوندا ہے، کیوں نثر دے بول بنینا۔ شعر جی کہ جیویں دتی آئی نثر میں نوکری، تیری ہاں واقف ہک ہک پل توں۔ جیویں دتی آئی نثر میں نوکری، تیری ہاں واقف ہک ہک پل توں۔ میرے جذبیاں نوں محکوم بنا کے کیتی وتیوں مقصد حل توں۔ افسوس ہے ثالث نوں بنیا گیوں غیر دے پاسے ڈھل توں۔ جھگے پڑ تے اکثر بوڑ چھڑیندن، ساتھی جدن وی تھڑکن گل توں۔ تے اے جیہڑا شعر میں پڑھنا، اے میں اپنے بزرگاں تے لکھیا جی۔ میرے والد صاحب فوت ہو چکے، انہاں دے تے لکھیا جی۔ ڈاکٹر صاحب، کہ ساڈے اندر پوشیدہ مرضاں دے لقمان جہان توں ٹر گئے۔ ساڈے اندر پوشیدہ مرضاں دے لقمان جہان توں ٹر گئے، جیہڑے دے گئے روگ حیاتیاں دے مہمان جہان توں ٹر گئے۔ تے جنہاں دے مگر سنجاپ آئی دنیا تے پردھان جہان توں ٹر گئے۔ ہنجوں نثر پجیندے۔